چھڑے بھانبڑ میثم کدی نہیں بالے، بھانبڑ دا ٹھل وی آندا ہے۔ جے میں مسئلے ڈھیر بݨا سکدا تاں مسئلے دا حل وی آندا ہے۔ ہائے۔ میرے ہاسے تے انجے بھلے نہ رہو، میں نٹھاں دے گاٹے۔ ہاں۔ گاٹے پاوݨا ٹل وی آندا ہے، نالے پڑ اچ ڈھیر کجاکاں نوں نتھ گھتݨ دا ول وی آندا ہے۔ ول وی آندا ہے۔ توں کہیں دا کھٹیا کھاندا ہویا، تیرا اپݨا نہیں ہک بھورا۔ توں ادب آداب نوں کے جاݨے، کے جاݨے میثم پورا۔ ہائے۔ ساڈی بلی ہݨ ساہ نوں میاؤں جے کرے۔ ہاں۔ اساں بھن نہیں سکݨا دورا، تیں سن ڈکݨا ہے۔ سبحان اللہ، کے پدی، کے پدی دا شورا۔ کے پدی، کے پدی دا شورا۔ ہائے، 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 ہائے۔ ملک پرویز صاحب، ملک اشفاق صاحب، ملک سلیم صاحب، شکریہ۔ ملک زیاد کھوکھر صاحب، توجہ۔ سائیں، میں پھلے پھلے تے ماہیاں ماہیاں ہوسن۔ آہا۔ کوئی منصف جدݨ وی سچ پیسی۔ ہائے۔ ساڈا ذہن، ضمیر، خیال تکے ہر لفظ تے جگر دی رت پیسی۔ تل چلھ تے بہہ کے آہدا ہیں جے کوئی جمیا ہی نہیں جیہڑا ہتھ پیسی، توں ہور گنا تے بھلیا ہویا، تینوں میثم کھوکھر نتھ پیسی۔ ہائے، تینوں میثم کھوکھر نتھ پیسی۔ بھروسہ کہیں تے کے کریے، بے لبھیاں وچ وی مکر ہن۔ جیندے اگوں سر نوائیے چا، او دیندے میثم چکر ہن۔ واہ واہ۔ ستم نہیں یار ساڈے نال پئے لیندے او وی ٹکر ہن۔ جنہاں دی سمجھ ہی نہیں آندی، مؤنث ہن، مذکر ہن۔ ہائے، ہائے۔ ساڈی فکر نہ کر، سانوں کجھ نہیں ہوندا، نہ ساڈی ذات دا ایڈا غم کر۔ اللہ حسد دی مرض ہے دور کرے، کوئی اپنے آپ نوں دم کر۔ واہ واہ۔ میثم دے ناں تے سڑ سڑ کے نہ انجے کالا کملیا چم کر۔ تیں سانوں دسنا ہے اساں کے کرنا ہے، جا ٹر جا اپنا کم کر۔ ہائے، ملک سلیم صاحب شکریہ، ملک امجد کھوکھر صاحب بیکن ہاؤس سکول۔ اسی ویکھیا تینوں، سلیم بھائی محبتاں۔ واہ واہ۔ اسی ویکھیا تینوں کون چھڑیندا۔ ہائے۔ جے تیرے یار شکنجے کسیے آ، ساڈے پیراں تے توں نک رگڑیندا، اسی تیرے حال تے ہسیے آ۔ واہ واہ۔ کملیا توں سانوں آہدیں جو ساڈا لیول ہی نہیں۔ ہائے۔ توں سانوں آہدیں جو ساڈا لیول ہی نہیں۔ تینوں دھرتی وچ انج دھسیے آ، سن 90 دا میثم شرم مریندا، نہیں تاں لیول کر کے دسیے آ۔ نہیں تاں لیول کر کے دسیے آ۔ سائیاں جھک تھوڑا کتھائیں لت لا، دتا جے رب دیہاڑا ای۔ کجھ جیون دے غریباں نوں، بݨایا جگ اکھاڑا ہے۔ ہائے۔ نہ میثم نال کھنیا کر، ہائے۔ نہیں تاں اے سنگ بھنا واسے، اساتھوں بچ کے رہ سوہݨا، ساڈا وٹ کراڑا ای۔ ہائے۔ ماں حسین دی راضی رہے، مالکاں دا میں تے بڑا کرم ہے۔ بالکل جی، بالکل۔ سمجھ آندی پئی؟ اکھیں رووݨ کاݨ ہی نہیں بݨیاں، دل تروڑن کاݨ نہیں ہوندے۔ واہ واہ۔ ہتھ ہوندن سجݨ دے ہتھ وچ پائیے، ہتھ جوڑن کاݨ نہیں ہوندے۔ انجے۔ اور میں دروں ویکھ خدا دا نائیں، مکھ موڑن کاݨ نہیں ہوندے۔ جے سجݨ بݨائیے مڑ توڑ نبھائیے، بیلی چھوڑن کاݨ نہیں ہوندے۔ ہائے، سمجھ آندی پئی میری جان؟ او کیڑا شعر ہے جس دی پہلے تمہید بنھاں تے وت میں تہانوں سݨائی تے تاں تہانوں سمجھ آوے، تہانوں ساری سمجھ آندی ویسی۔ میں تے بار توں دے جیڈے دے سکدا، ہک کر توں غیر دی پس نہیں۔ ہائے۔ میرا سینہ چیر کلیجہ کڈھ، پر انہاں نال کھلو کے ہس نہیں۔ کجھ سانگا رکھ، بھاویں ناں دا ہی رکھ۔ ہائے۔ کر بالکل میثم بس نہیں، میں کیویں تینوں ذہن توں لاہ چھوڑاں، اللہ جاندا ای میرے وس نہیں۔ ملک وسیم۔ تینوں اپݨیاں کیتیاں وسر گئیاں۔ آہا۔ کیڈے پھٹ توں گھتے ہانی رولے۔ ہائے۔ میری اوقات دسیندا ہاں، میرے سامݨے تول کے پولے۔ ہݨ سݨ تے سہی، ہݨ چیکدا کیوں ہیں؟ ہائے۔ ہݨ آہدے میثم ہولے، ساڈا صبر وی نہ، جیڑھا اتنا عرصہ اسی منہ چوں کجھ نہ سے بولے۔ توں جے مجرم نہ وت ڈردا کیوں ہیں؟ مینوں پچھلے ورقے پھولݨ دے، احسان جناب دے کتنے ہن میثم، پتہ لگے تاں سہی اج تولݨ دے۔ ہائے۔ بانہہ چھوڑ دے میری، جیڑھا ویہدا اے ویکھے۔ ویکھے۔ مینوں رنگ اچ بھنگ اج گھولݨ دے، میں وی گھاٹے کھادن، تکلیفاں کٹیاں، ہتھ منہ توں چا۔ مینوں بولݨ دے۔ مینوں بولݨ دے۔ حافظ ملک وسیم کھوکھر صاحب شکریہ، رئیس صاحب ساہیوال مکمل گروپ نال خوش آمدید آکھدے نے۔ آئے اپݨے لکھے ہوئے خط پڑھے نا۔ ہائے۔ پڑھے نا قول وفا دے۔ انجے۔ آ توڑ نبھاوݨ، آ وعدے قسماں، آ تلویں حرف دعا دے۔ ہائے۔ پرتا اس خط نوں تے ہکی اس گل دا، مینوں بیلیا فقط ولا دے، آ تئیاں نہ لکھیا میرے دل اچ وسدا ایں توں میثم بعد خدا دے۔ توں میثم بعد خدا دے۔ او جامنو رنگ دے جوڑے آلی دتی ہوئی تصویر او یاد ای۔ ہائے۔ او میثم علم تے بتیاں بالݨ، او منت دی کھیر او یاد ای، یاد ای، میرا آکھݨ خیال رکھیں۔ ہائے۔ او منت دی کھیر او یاد ای، یاد ای، او مندری تولے دی، او میرا چن زنجیر، او یاد ای او میساں ملم تے بتیاں بالن، او منت دی کھیر، او یاد ای، یاد ای میرا آکھن خیال رکھیں، مجبوریاں وچ نہ پھسیں۔ بچیں لاپرواہی دے جھولیاں توں اے آلھنے بندے نی مسیں۔ کوئی کہیں نوں لٹ کے شاہ نہ بنیا۔ واہ واہ۔ میثم توں سکھ نہ کھسیں، دھنا دھن منہ تیں پھٹ ونجنا اے تے تیں ہس کے آکھنا دسیں۔ کجھ ہور حضور نوں یاد دیوائیں یا بس اتنا ہی کافی اے؟ میرا سوہنا کجھ تاں بولو نا، کیتی کہیں اتھے عہد خلافی اے۔ واہ واہ۔ میں تاں آہدا ماضی تولو چا، آیا کیتھے بھار اضافی اے۔ میرا وادھا بندا اے، جگ پیا سندا اے، تین میرے قتل دی معافی اے۔ واہ واہ واہ۔ سنگ رلدے پھٹدے رہندے ہن، نہ ہوئی میثم نال انوکھی۔ پر اے یاد رکھیں دلداراں دی ہوندی پھٹن دی پیڑ ہوئی چوکھی۔ واہ واہ۔ خوش اس توں ہاں تیں خوشی توں سٹیا اے، راہسی تیری ذات تاں سوکھی۔ میں اے نہ آہدا وے میری نہیں نبھنی، پر نبھسی بیلیا اوکھی۔ توں میرے ویہڑے چ لگا ہویا بوٹا نہ، جنوں جڑاں سمیت میں ٹھڈ چھوڑاں۔ نہ تیریاں یاداں چن کوئی ٹاہنیاں ہن، جنہاں نوں میں کوڑی کے وڈھ چھوڑاں۔ واہ واہ۔ تیرے نال تاں روح دا رشتہ ہے۔ ہائے۔ کائی تانی نہیں جیہدی گڈھ چھوڑاں۔ توں کملیا جان اے میثم دی، دس تین کیویں دل چوں کڈھ چھوڑاں۔ ہائے۔ انج کیویں کوئی کہیں نوں بھل سکدا اے، بھاویں سارے فوٹو ساڑاں چا۔ واہ واہ۔ اے دل اے کوئی دروازہ نہیں جو بند کر کے جندرے چاڑاں چا۔ چاڑاں چا۔ مجبوری سمجھ توں میثم دی، کیویں اپنا آپ لتاڑاں چا۔ اے ذہن اے کملیا ڈائری نہیں جیہدے پچھلے ورقے پاڑاں چا۔ ہائے۔ تہاڈی عزت دی خاطر میں گھاٹے کھادن۔ ہائے۔ میرا کجھ احسان تاں سمجھو۔ ہاں۔ میری کم عقلی تے بے شک ہسو، پر میرے ضان نوں ضان تاں سمجھو۔ سمجھو۔ کیڈا اوکھا اے میثم انہاں ہنجواں دی، میری جان زبان تاں سمجھو۔ میں اے نہ آہدا وے مین لگدا سمجھو، پر یار انسان تاں سمجھو۔ واہ واہ واہ۔ میں جو نوکراں وانگ گزار آندی اے، ہائے۔ کوئی راٹھا دان تاں کریاں۔ دیو۔ بالفرض جے خوشیاں دے نہ سکدا تاں کوئی سر دا زان تاں کریاں۔ کریاں۔ تیرا حق نہ ادھ راہ چھوڑنا میثم۔ ہائے۔ توڑے کوئی اعلان تاں کریاں، یا تاں نال ٹرایاں تے یا مار مکایاں، میتھے کوئی احسان تاں کریاں۔ میتھے کوئی احسان تاں کریاں۔ زوردار تاڑی ہونی چاہیدی جی، زوردار تاڑیاں۔ ملک اشفاق پتوکی صاحب، شکریہ۔ تیرے ہاسیاں کان میں گھاٹے کھادن، میری کیتی کرتی دھو نہیں۔ وسیم بھائی۔ اکھیں پوجھ کے میدھروں ویکھ تے سہی، ہنجواں دے ہار پرو نہیں۔ ہائے۔ مین کیوں گنہگار کرینا ایں؟ ہائے۔ کر میثم نال دروہ نہیں، تین شوق جیہن مین رولن دے، ہن رلدا ویکھ کے رو نہیں۔ ہن رلدا ویکھ کے رو نہیں۔ سائیں اوہدے بعد کوئی بشر پسند نہ آیا۔ ہائے۔ میرے دل نوں تالے لگ گئے۔ انجے۔ اوہنوں بھلن دی کوشش بے سود رہی، ساڈے زور وی بھالے لگ گئے۔ لگ گئے۔ ارمان اس گل دا اے وئی سن انہاں دے چیتے۔ ہاں۔ او ہور خیالے لگ گئے۔ لگ گئے۔ انہاں دی لاپرواہی دا صدقے میثم ساڈے ذہن اچ جالے لگ گئے۔ واہ، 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 واہ۔ ملک شفیق صاحب شکریہ، ملک شعیب صاحب، بھائی وسیم صاحب۔ ہجا میں گھٹ سہہ سکدا۔ ہائے۔ وڈا بھاویں ڈولاندا ہاں، جتھوں بندے ڈر توں نہیں لنگھدے، اتھے میں ہس کے باہندا ہاں، خدا میرا محافظ اے۔ ہائے۔ میں میثم دے دھراندا ہاں، میرے ہمدرد تاڑ اچ ہن، میں کیہڑے ویلے ڈھاندا۔